سر ہر ویلے ہیٹھ تگاریاں دے، دیوے کون غریب دا قرضہ۔ میرے سر تے سنگیاں چاڑھ سٹا، دل پتھر رقیب دا قرضہ۔ آیا صاحب، میرے سر تے سنگیاں چاڑھ سٹا، دل پتھر رقیب دا قرضہ۔ اور دیوے، سجی سائیڈ آلیو، پیسے کون دوائیاں دے؟ دیوے پیسے کون دوائیاں دے، دیوے کون طبیب دا قرضہ۔ مر گیاں حسرت لا لا کے، ساری عمر نصیب دا قرضہ۔ نہ دتی کر جھڑک غریباں نوں، مجبور وی عاشق ہوندن۔ ہوندے کئی گمنام زمانے تے، مشہور وی عاشق ہوندن۔ اور کئی حسرت یار دے نیڑے ہوندن، کئی دور وی عاشق ہوندن۔ او نہیں ہے ورثہ صرف امیراں دا، مزدور وی عاشق ہوندن۔ ہک ٹک ٹاکر بیٹھے نے، لازمی گل ہے، ہک میں جی گپ ہی سنائی ونجاں۔ او جدن دے حسرت فیمس ہو گئے، انہاں ذہن چلاک چا کیتا۔ انہاں ذہن چلاک چا کیتا۔ میرے دل تے حملے کر کر کے انہاں وانگ عراق چا کیتا۔ تے میری شاعری انہاں دے رتبیاں نوں اچا انج ٹک ٹاک چا کیتا، جیندے کان سٹیٹس لیندے ہاں، انہاں نمبر بلاک۔ کہ توں یار وپاری ایں نفعیاں دا، تیں اجے تائیں گھاٹے نہیں ویکھے۔ تیں اجے تائیں گھاٹے نہیں ویکھے۔ تیں کہیں دیاں کچیاں کوٹھیاں توں ڈھاندے یار لیاٹے نہیں ویکھے۔ اور توں شوقی ایں حسرت رونقاں دا، تیں خوف سناٹے نہیں ویکھے۔ توں چیندا ایں ڈھیریاں بخت دیاں، تیں پنے ہوئے آٹے نہیں ویکھے۔ اور اوہدا ازمائش دے وچ اوہدا شکر کریوے، جیہڑی رزق دی تھوڑ چا دیوے۔ آخری آخری تھوڑے جی، توجہ۔ ازمائش دے وچ اوہدا شکر کریوے، جیہڑی رزق دی تھوڑ چا دیوے۔ سنگتیاں دیاں لمیاں سفراں تے جیہڑے مشکل موڑ چا دیوے۔ تے اوہدے دین توں حسرت بچنا چاہیدا، بھاویں آ کے توڑ چا دیوے۔ او دھک سٹیے مال بے غیرتی دا، بھاویں نیچ کروڑ چا دیوے۔ سردارا، سچ دی منزل دے نہ لوک مسافر ماریں، دیویں مار توں سوچ منافقاں دی، کوئی شخص نہ وافر ماریں۔ دیویں مار توں سوچ منافقاں دی، کوئی شخص نہ وافر ماریں۔ اور دیویں حسرت مار بے غیرتی نوں، وت نیت دے کافر ماریں۔ تاں سنگت دی فوج سلامت راہسی، پہلے صادق جعفر ماریں۔